الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء على خاتم الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سب حضرات بابا سے بلند درود پاک پڑھو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد میرے انتہائی واجب الاحترام معزز محترم سامعین حضرات، اللہ تبارک و تعالی دا احسان کہ جس ذات نے سانو جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں نصیب فرمائیاں اور سانو اپنے گھر آن دی توفیق بخشی، دعا ہے کہ اللہ تعالی ساڑی اس حاضری نو اپنی بارگاہ الہی دے اندر قبول فرمائے اور ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ محرم الحرام دا مہینہ شروع ہو چکی ہے۔
اسلامی سال دا پہلا مہینہ اور محرم الحرام دی بہت ساری فضیلتاں حضرت آدم علیہ السلام آپ دی دعا قبول ہوئی تے محرم الحرام دا مہینہ اسی طرح سلسلہ چلتا ہے اور یکم محرم الحرام ایک ایسی شخصیت دی شہادت ہوئی جنہاں نو خلیفہ دوم امیر المؤمنین سسر رسول داماد علی المرتضی عدل و انصاف دا پیکر جنہاں نو نبی کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ عمر جس گلی چو تو آ رہا ہوویں تے شیطان بھی وہ گلی رستہ چھڑ دیندا ہے جس تو شیطان ڈردا ہے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت ہوں آپ دی سیرت دے چند پہلو تواڈی سماعتاں دے نظر کرانگا دعا ہے کہ اللہ تعالی شرح صدر دے نال بیان کرن دی توفیق عطا فرمائے عدل و انصاف دا پیکر اور دل دے اندر اللہ دا خوف رکھن والا حضرت عمر ایک دن فجر دی نماز پڑھان واسطے آئے نے قرآن پاک دی تلاوت کردیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے اور مسجد نبوی دا صف دا آخری جڑا نمازی سی کہندہ ہے کہ میں اپنی کنہ دے نال سندا سا کہ حضرت عمر فاروق دیاں ہجکیاں بن گیاں رو رو کے ایک دفعہ جمعے دے خطبہ دین واسطے مسجد نبوی دی اندر تشریف لے کے آئے نا تیسویں سپارے دی آئے تھے اذا الشمس کورت و اذا النجوم انقدرت پڑھ دیاں جدو پہنچے عالمت نفس ما احضرت جدو اس آیت تے پہنچے تے سکتہ طاری ہو گیا کہ انسان اس دن جان لے گا جڑے اس نے اگے عمل بھیجے نے اپنے اتنا سختہ طاری ہو گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دل دے اندر خوف خدا رکھن والا آپ دے زمانے دے اندر بحرین دا علاقہ فتح ہویا صحابہ نو فتح نصیب ہوئی مال غنیمت دے اندر مشک و عنبر ملی
اور آپ دے سامنے جدو مشک و عنبر رکھی گئی تو آپ نے فرمایا کہ ایسی عورت بلائے اور جڑی اس مشک و عنبر نو توڑ کے تول کے انہاں مجاہدین دے حوالے کرے جڑے جنگ دے اندر شریک سن. تو آپ دی اہلیہ کہن لگی کہ میں توڑ دی ہیں. وقت دا بادشاہ بولیا, عدل و انصاف دا پیکر بولیا, کہن لگے کہ نہیں تو نہیں تولنا. آپ دی اہلیہ کہن لگی امیر المومنین کیا میری اتے توانو اعتبار نہیں کہ میں امانت دی اندر خیانت کراں گی کی گل. حضرت عمر فاروق بولے, آپ کہن لگی کہ جس ہاتھ دے نال تو مشک و عنبر توڑیں گی تیرے ہاتھ دے نال ذرے لگ جانا کہ مشک و عنبر دے, اور اگر تیرے کسی جسم تے خارش ہو گئی اور مشک و عنبر دے ذرے اتھے لگ گئے تیرے جسم تو کپڑیاں تو خوشبو آنی شروع ہو گئی تے کل قیامت والے دن جے رب نے میرے کو اس دا حساب لے لیا تے میں کیویں دیواں گا. اتنا خوف خدا رکھن والا حضرت عمر رضی اللہ تعالی عنہ, اور حضرت اہل بیت نال محبت کتنی. ایک دن آپ دے بیٹے اور امام حسین رضی اللہ تعالی عنہ گلی دے اندر کھیل رہے سن. کھیل دیاں بچیاں دے اندر تکرار ہو گیا, اور امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے کہہ دیتا تو تے میرے ساڑے غلام دا پتر ہیں, تو ساڑے نوکر دا پتر ہے. آپ دے بیٹے واپس گھر آئے نے تے آ کے کہن لگے ابا جان آج امام حسین نے میرے نال ایک گل کیتی ہے, تو ساڑے نوکر دا پتر ہے, تو ساڑے غلام دا پتر ہے. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسکرائے نے فرمایا کہ کاپی تے قلم لے جا تے جا حسین کو لکھوا کہ کہ واقعی میں تیرا غلام تے نوکر ہوں. اور فرمایا کہ بیٹے تو والا نہیں او والا ہے, تو افضل نہیں او افضل ہے. کیوں؟ تیرا باپ حسین دے باپ ورگا نہیں, تیری ماں حسین دے ماں ورگی نہیں, تیرا نانا حسین دے نانے ورگا نہیں, تیرا ویر حسین دے ویر ورگا نہیں. اہل بیت نال محبت کرن والا, الفت کرن والا, اللہ اکبر یا حی یا قیوم, عدل و انصاف دا پیکر, اور خدا خوفی کرن والا. ایک دن آپ رضی اللہ تعالی عنہ مدینے دے بازار دے اندر آئے نے اور چل دیاں اس جگہ تے پہنچ گئے جتھے مدینے دے بازار دے اندر منڈی لگی ہوئی سی اونٹاں دی. آپ دی نظر پہ گئی ایک جگہ تھی جتھے چند اٹھ جڑے نے بڑے موٹے تازے کھلوتی ہوئے نے. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس جگہ تے آئے نے اور پوچھیا کہ اے کدی اٹھ نے اتنے موٹے تازے. آپ نو دسیا گیا کہ اے آپ دے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اونٹ نے. آپ نے اپنے بیٹے نو بلایا
اور پوچھیا کہ یہ اتنے موٹے تازے کیوں اٹھنے، کیڑی جگہ تو چرانا رہنا ہے؟ تے آپ نو دسیا گیا، آپ دے بیٹے نے آکھیا کہ فلانی جگہ تے میں اٹھ چرانا ماں۔ حضرت عمر فرماندے نے او تے بیت المال دی زمین ہے، او تے سرکاری زمین ہے، او تے لوکاں واسطے وقف کیتی ہوئی ہے، تو اتھے کیوں اٹھ چران جانا ہے؟ ظاہر سی بات ہے تو جدو اپنے اٹھ لے کے اتھے جاندا ہوئے گا، لوگ اس نیت نال سائڈ تے ہٹ جان گے کہ یار اے تے امیر المؤمنین دا بیٹا ہے، اے تے حضرت عمر دا بیٹا ہے، لہذا ان اٹھ چرا دئیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے نو آکھیا کہ کتنی دیر پہلے اٹھ لے سن؟ فرمایا 6 مہینے۔ فرمایا کہ انہوں نے ویچ گیا اور جتنے تیرے پیسے بنن 6 مہینے جتنے خریدے سن اتنے پیسے اپنے کو رکھ، جڑا منافع ہوئے گا بیت المال دے اندر جمع کروا کے۔ او عمر کسے دا حق کیویں کھائے گا؟ جڑا عدل و انصاف دا پیکر ہوئے گا اپنے بیٹے نال انصاف کر رہے ہیں۔ میرے معزز سامعین، حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ مسجد نبوی دے اندر تشریف فرمان، اور صحابہ نے آ کے عرض کی تھی کہ امیر المومنین تو انہوں ساریاں چیزاں نظر آندیاں نے، اے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گھر دا جڑا پانی والا پرنالا ہے نا چھت دا، اے مسجد نبوی دی گلی والے ٹورے ہوئے ہے، اودے وال منہ ہے کہ جدو بھی پانی اودے چوں آوندا ہے ساڈے تے چھٹے پیندے نے، ساڈے کپڑے خراب ہو جاندے نے، تو انہوں اے پرنالا نظر نہیں آوندا؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ ٹھیک ہے پٹوا دینے، اور پاسے رکھوا دینے۔ فرمایا کہ حضرت عباس کتھے نے؟ دسیا گیا جی وہ گھر نہیں، گھر تو باہر تشریف لے کے گئے ہوئے نے، اور حضرت عمر نے خود پرنالا اتاریا اور اتار کے تو فرمایا ہے کہ اس چھت دی ہور بھی جگہ ہے جتھے پرنالا لگ سکتا ہے۔ اور اتنی گل کر کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واپس آ گئے۔ شام نو جدو حضرت عباس گھر تشریف لے کے آئے، دیکھیا کہ پرنالا اتریا ہویا ہے، دوسری سائڈ تے لگا ہویا ہے، تے آ کے کہندے نے پرنالا کنے اتارے آئے ہوں؟ رچیا کو سبحان اللہ تے میں آگے گل شروع کراں۔ میرے معزز سامعین، وقت دا امیر المومنین نے، میرے معزز سامعین، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عباس کہندے نے کہ انہوں کی گل ہے کہ میرے گھر دے اندر مداخلت کیوں کیتی ہے؟ اے میرا پرنا گھر دا پرنالا میری اجازت تو بغیر انہوں نے کیوں اتارے آئے؟ میرے معزز سامعین، حضرت عباس مدینے دے گورنر کو گئے نے، حضرت ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئے نے، تے اپنا سارا معاجرہ حضرت چیف جسٹس دے سامنے رکھ دیتا ہے کہ حضرت عمر نے اس طرح میرے گھر دے اندر مداخلت کیتی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا، حضرت عباس بھی موجود نے، حضرت عمر بھی موجود نے، مدعی بھی موجود نے، تے مدعا علیہ بھی موجود نے۔ سارا قصہ سنایا گیا۔ حضرت عمر کہندے نے کہ چند صحابی میرے کول آئے سن، انہاں نے آ کے مینوں اے دسیا کہ حضرت عباس دے گھر دا جڑا پرنالا ہے اے مسجد نبوی دی گلی وال منہ دا، کہ جدوں بھی دا پانی بارش دا پانی جدوں تک دے وچوں نکلدا رہندا ہے، اے ساڈے کپڑے خراب ہوندے رہندے نے۔ حضرت
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اتنی گل کیتی ہے تے حضرت عباس کہندے نے کہ میری گل بھی سن لینا میرے معزز سامعین حضرت عباس کہندے نے اے عمر تینوں پتہ ہے کہ اے پرنالا کنے لایا ہے میں ایک دن اپنا گھر بنا رہا سارا جدو تعمیر چھت تک پہنچی ہے اللہ دے نبی آئے نے اپنا بزوہا والا چہرہ لے کے آئے نے بلیل دیا زلفہ لے کے آئے نے ما زاغ البصر دی اکھیاں لے کے آئے نے علم نشرہ دا سینہ لے کے آئے نے خوشبودار پسینہ لے کے آئے نے آکے کہندے نے چچا عباس اے تو گھڑ بنا رہے آئے پر اے پرنالا تو اس جگہ تے رکھنا میرے معزز سامعین حضرت عباس کہندے نے کہ میں آکھیاں سونیا اپنے ہتھاں دے نال لاؤ نظر آئے حضرت عباس کہندے نے کہ میں نیچے بیٹھ گیا تے حضور علیہ السلام نو اپنے کندھیاں تے اٹھانا چاہیا لیکن نبوت دا بوجھ میں نہیں اٹھا سکیا نبوت دا بوجھ میں نہیں اٹھا سکیا آخرکار میرا معزز سامعین حضرت عباس کہندے نے کہ میں حضور علیہ السلام دے کندھیاں تے چڑھ کے پرنالا لگایا سے اے میں پرنالا نہیں لگایا حضور نے لایا سے جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اتنی گل سنیے اے حضور نے لوایا سی حضرت عمر دی اکھیاں زواں سو جاری ہو گئے نے کہندے نے کہ پھر میں اپنی سزا آپ مختصر کر داما حضرت عمر کہندے نے پورے مدینے دے اندر آواز لگائی جائے سارے لوگ حضرت عباس دے گھر ارد گرد جمع ہو جان جدو مدینے دے سارے لوگ حضرت عباس دے گھر ارد گرد جمع ہوئے نے تے کی ویکھ دے نے پکندہ حکمران نام حضرت عمر میرے معزز سامعین عدل و انصاف دا پہ کرے بے کہ حضرت عمر آپ نیچے بیٹھے نے حضرت عباس گارا بنا رہنے اور گارا بنان تو بعد حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت عمر دے موڑیاں تے چڑھے نے تے خود پر نالا پہ لگا دینے لوکی دیکھ دینے کہ حضرت عمر دے چہرے تے گارا بھی پیرے آئے پانی بھی پیرے آئے لیکن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خاموش نے میرے معزز سامعین جدو حضرت عباس نے پر نالا لگایا اس تو بعد نیچے آ گئے آکے کہندے نے اے عمر تیرے نال زیادتی نہیں کیتی اے حضور نے لگایا سے آج میں عباس اے اعلان کر داما اے مکان میں مسجد واسطے وقف کیتا اللہ اکبر یا حی یا قیوم وقت دا حکمران تیسرا عدل و انصاف کر رہے اپنے نال لوکاں دے نال اللہ اکبر یا حی یا قیوم اے کون ہے انہوں حضرت علی کہندے نے حق دا ولی کہندے نے شیر جلی کہندے نے بلند آواز نال حضرت علی کہندے نے کہ میں رات نو ستا تے میں نو خواب آیا خواب دے اندر میں نو سونے نبی دی زیارت ہوئی ہے اللہ جڑا ابراہیمی مسجد دے اندر جمعہ پڑھنا آیا ہے انہوں بھی اج رات نبی دی زیارت نصیب فرما دے حضرت علی فرمان دینے کہ میں نو خواب دے اندر حضور علیہ السلام دی زیارت ہوئی ہے سپنے اندر میں نو ماہی ملیا تے میں گل نل لالیاں باواں ڈردہ مریا اکھ نہ کھولا کدے پھر بچھڑ نہ جاواں ڈردہ مریا میں اکھ نہ کھولا
مولا کدے پھر بچھڑ نہ جاواں۔ حضرت علی فرماندے نے کہ میں حضور علیہ السلام دے پیچھے نماز پڑھیے فجر دی، تے فجر دی نماز پڑھن تو بعد حضرت علیہ السلام دی خدمت دے اندر کھجوراں دا ٹوکڑا پیش کیتا گیا۔ حضرت علی فرماندے نے کہ حضور علیہ السلام نے کھجوراں صحابہ دے اندر تقسیم کیتیاں نے۔ جدو میری باری آئی ہے آقا فرماندے نے علی میرے کول آ جا، علی میرے کول آ جا۔ حضرت علی حضور دے کول آئے نے، آقا نے کھجور اٹھائیے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے منہ مبارک دے اندر دیتی ہے، گویا حضور نے خود حضرت علی نو کھجور کھلائیے۔ دوسری کھجور چکی پھر میرے منہ دے اندر، تے میرا دل کیتا مینوں آقا تیسری کھجور بھی کھلان، تے میری اکھ کھل گئی تے زمانہ عمر دا تے فجر دا ٹائم ہے۔ زمانہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا تے فجر دا ٹائم ہے۔ تے حضرت علی فرماندے نے کہ میں اٹھیا وضو کیتا تے مسجد وال ٹر پیا، تے حضرت علی نے فجر دی نماز حضرت عمر دے پیچھے پڑھی، حضرت عمر دے پیچھے نماز پڑھی۔ تے کہندے نے کہ اسی طرح ٹوکرا آ گیا کھجوراں دا۔ حضرت عمر نے صحابہ دے اندر کھجورا تقسیم کیتیاں، تے جدو میری واری آئی تے حضرت عمر فرماندے نے علی میرے کول آ جا۔ حضرت علی کول آئے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کھجور اٹھائی، گٹھلی کڈی، کھجور حضرت علی دے منہ وچے۔ دوسری کھجور اٹھائی، گٹھلی کڈی، کھجور حضرت علی دے منہ دے اندر، تے حضرت علی دے دل دے اندر خیال آیا کہ عمر مینوں ہور بھی دے۔ حضرت عمر فرماندے نے کہ جے خواب دے اندر حضور نے تینوں تیسری کھجور کھوائیے تے میں بھی تینوں کھوانا۔ اللہ اکبر کبیر، عدل و انصاف دا پہ کر دیکھو۔ آج ہوئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس فتح نہیں ہو رہا، صحابہ دی فوج گئی ہوئی ہے، لڑ رہے نے، پادری عیسائی کہہ رہے ہیں کہ انجے فتح نہیں ہونا۔ اسی تورات و انجیل دے اندر پڑھے آئے کہ اس نو فتح کرن والا امیر المومنین حضرت عمر ہونگے۔ تو خبر پہنچائی گئے مکہ مدینے دے اندر کہ تسی آؤ چابیاں تواڈے حوالے کرنگے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تیاری کر لئی، نال غلام لے لیا، چند کھجوراں تے جو تے پانی لے لیا، سفر شروع کرتا۔ تے سفر شروع کرن تو پہلے ترتیب بنا لئی، اتنے میل میں پیدل چلاں گا، تو سواری تے سوار ہوئے گا، آگے پھر میں سواری تے سوار ہوواں گا، پھر تو پیدل چلے گا۔ اسی طرح ترتیب بن گئی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سواری دی اتے سوار نے، غلام پیدل پیا چل دائے سواری دی مہار پکڑ کے، پھر حضرت عمر پیدل ٹر پینے، تے سواری تے سوار ہو گیا غلام۔ میرے معزز سامعین، فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے، بلند آواز نال، فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے کہ آقا چل دیے پیدل سواری پہ غلام آیا، کہ آقا چل دیے پیدل سواری پہ غلام آیا۔
میرے معزز سامعین جدو بیت المقدس دے کول پہنچے نے حضرت عمر دی باری پیدل چلن تے آ گئی غلام کہندے امیر المومنین میرے معزز سامعین غلام کہندے امیر المومنین آقا جی انج کر لینے آئے کہ تسی سواری تے سوار ہو جاؤ میں پیدل چل داما حضرت عمر کہندے نے کہ میں انج نہیں کرنا حضرت عمر پیدل آ رہے نے جدوں بیت المقدس دے کول پہنچے نے تے جدوں پادری تے یہودیاں نے عیسائیاں نے ویکھیا کہ حضرت عمر آئے نے انہاں نے تورات بھی کھول لئی انجیل بھی کھول لئی زبور بھی کھول لئی کہن لگے نے تورات اندر بھی حضرت عمر دا ذکر موجود ہے انجیل اندر بھی ذکر موجود ہے زبور اندر بھی عمر دا ذکر موجود ہے اللہ دا قرآن فرماتا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دا قرآن فرماتا ہے محمد اللہ دے آخری تے سچے رسول نے محمد صحابہ پس دے اندر بڑے کھنڈ کھیر نے محمد صحابہ رکوع کرن والے نے محمد صحابہ جناب والا رکوع کرن والے نے آپ نے سجدہ کرن والے نے آپس دے اندر پیار محبت کرن والے نے دشمنہ واسطے سخت نے اللہ انہاں دیاں مثالاں تورات اندر بھی بیان کر رہا ہے اللہ انہاں دیاں مثالاں انجیل اندر بھی بیان کر رہا ہے اللہ انہاں دیاں مثالاں زبور اندر بھی بیان کر رہا ہے اللہ انہاں دیاں مثالاں قرآن اندر بھی بیان کر رہا ہے معلوم ہویا کہ صحابہ آج تو نہیں ہو رہے صحابہ دا ذکر تورات اندر بھی موجود ہے صحابہ دا ذکر انجیل اندر بھی موجود ہے صحابہ دا ذکر تورات اندر بھی موجود ہے صحابہ دا ذکر قرآن اندر بھی موجود ہے توجہ کرنا اور کل قیامت والے دن جدو قرآن کاریاں پڑھنا ہے تے جنت دے اندر بھی صحابہ دا ذکر ہونا ہے صحابہ دا ذکر بھی ہونا ہے شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کمل بال دے سونے رشتہ دار ہیں سونے کمل بال دے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کمل بال دے سونے رشتہ دار ہیں روحماء بینہم پڑھ ذرا قرآن وچ روحماء بینہم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ 23 سال نال مصطفیٰ دے گئے گزار ہیں 23 سال مصطفیٰ دے نال گئے گزار ہیں سونے کمل بال دے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کمل بال دے سونے رشتہ دار ہیں میرے معزز سامعین جدو حضرت عمر آئے نے انہوں نے اپنی کتاباں کھول لیا کہن لگائے دا چہرے دا ذکر بھی قرآن اندر تروز بور اندر میرے معزز سامعین کہندے نے کہ حضرت عمر دے جڑے کرتا پہنیا ہویا ہے وہ دے جو کرتے تے 17 پہ بند لگے ہوئے نے تے بیت المقدس فتح کیتا ہے بغیر لڑائی تو بیت المقدس فتح کیتا بغیر لڑائی تو انہوں نے آکھا لو جی سانو لڑن دی ضرورت ہی کوئی نہیں ساڑھی کتاب دے اندر آکھا ہے کہ بیت المقدس فتح کرنے والا آخری نبی دا خلیفہ دوم ہوئے گا امیر المومنین ہوئے گا انہیں فتح کرنا ہے سانو کی ضرورت ہے لڑن دی چوپ چاپ بیت المقدس دیئے چابی انہوں نے حوالے کی تھی آج ہوئی امیر المومنین حاجت کے نے
تے واپس آ رہے نے، قیام کیتا رستے دے اندر، کنکریاں دا بستر بنایا ہویا اور اپنی بازو دا سرانہ بنایا ہویا، لیٹے ہوئے نے تے آسمان تے نظر پہ گئی چاند تے، بلند آواز نال چاند تے نظر پئیے تے حضرت عمر کی ویکھدے نے کہ چاند طلوع چاند نکلیا، پہلے او دا بچپن پھر جوانی پھر بڑھاپا۔ حضرت عمر کہندے نے میرے رب کریم اے ویکھنا ذرا چاند سی تے پہلے بچپن آیا، پھر جوانی تے شباب آیا، پھر تے بڑھاپا آ گیا، اسی طرح ہے میرے رب کریم میرے تے بھی بچپن آیا، جوانی آئی، پھر میں تیرے نبی دی رفاقت حاصل کیتے، پھر او بیلا بھی آیا کہ میں نظام سنبھالے عدل انصاف دا، ہن میرے تے جوانی ختم ہو گئی، بڑھاپے دے اندر پہنچ گیا، اے میرے رب کریم مینو بستر تے موت نہ دیوی، مینو شہادت والی موت نصیب فرما دے تے دیوی مدینے دے اندر۔ میرے معزز سامین حضرت عمر نے دعا منگی ہے تے دیوی مدینے دے اندر اللہ فرما دینے عمر تو میرے کو دعا منگی ہے کہ دے میرے شہادت والی موت نصیب فرما، تے دیوی مدینے دے اندر اللہ نے حضرت عمر دی دعا نو قبول کیتا۔ حضرت عمر فجر دی نماز پڑھان واسطے مسجد نبوی دے اندر آئے نے، آپ نے صفا سیدھیاں کیتیاں نے، سارے صحابہ پیچھے کھڑے نے، لیکن ایک ابو فیروز مجوسی ایرانی بے ایمان ظالم وہ بھی صفا دے اندر کھلوتا ہے، لیکن تیز دھری چھورا لے کے کھلوتا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نماز حالت دے اندر نے، ظالم نے وار کیتے نے، 3 بار یا 6 بار کیتے نے، حضرت عمر زخمی ہو کے مصلی نبوی تے گر گئے نے، تے بے ہوش ہوندے اشارہ کیتا عبدالرحمن بن عوف نو نماز پڑھاؤ، میری خیر نماز نہ قضا ہوئے۔ اللہ اکبر کبیرہ، جان دی پرواہ نہیں کی تھی، فرمایا کہ میں نے چھڑو رب دی نماز پڑھو۔ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جلدی نماز پڑھائی اور آپ نے قصر خلافت دے اندر لے کے آئے اور فرمایا باقی تسی پچھلے جمعے گال سن چکے ہو، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یکا محرم الحرام نو شہید ہو، اور شہادت تو پہلے حضرت اپنے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ جا اما عائشہ نو آ کہ تہاڈا بیٹا کہہ رہے ساری زندگی میں حضور نال گزاری ہے تے آخری دم میں بھی حضور نال گزارنا، آخری آرام بھی میری حضور دے نال ہو جائے، حضور دے پاسے نال پاسا لے کے سونا چاہنا۔ جدو حضرت عبداللہ بن عمر آئے نے آگے کہنے سارے گل دسی، فرمایا ہے کہ عمر دا میرے تے ایک احسان ہے، میں احسان دا بدلہ اتارنا چاہنی ہاں، رکھی تے میں اپنے واسطے جگہ سی، لیکن جڑا احسان ہے او دا بدلہ یہ دیتا ہے کہ میں او حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جگہ دینی ہے کہ جدو میرے تے بے ایمانہ نے تہمت لگائی کوئی میرا ساتھ دین والا نہیں سی، حضرت عمر میرے حق دے اندر بولے نے۔ اللہ اکبر کبیرہ، اجازت مل گئی، حضرت آپ دے بیٹے واپس تشریف لے کے آئے نے، فرمایا کہ اماں جان اجازت دے دیتی ہے، حضرت عمر کہندے نے کہ ہو سکتا ہے اماں نے میرا دل رکھن واسطے گل کیتی ہوئے، جدو میری روح پرواز ہو جائے میرے کفن دے کے جنازہ پڑھا کے 4 پئی حضور دے روزے دے سامنے لے جانا، اور فرمایا اماں جان بیٹا حاضر ہے، غلام حاضر ہے، اجازت دیو تے اندر دفن کر دیئے۔ حضرت اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اجازت دیتی اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو روزہ رسول دے اندر حضور دے نال دفن کیتا گیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔